تھوڑے سارے سفر حرام ہو سن. علماء نے جواب دیتا دسا کیڑے کیڑی مسجد دے سفر کرو. وہاں کہ ایک بیت المقدس دا سفر کرائے, ایک مسجد حرام دا سفر کرائے, ایک مسجد نبوی دا سفر کرائے. اگر تسا سفر کرنا چاہو تہاڈی نیت ہوے میں بیت المقدس ویندا پیاں, تہاڈی نیت ہوے میں مسجد حرام ویندا پیاں, تہاڈی نیت ہوے میں مسجد نبوی وچ ویندا پیاں, اگر تہاڈی نیت بدل گئی تہاڈے سفر بیکار ہوئے سن. سارے علماء نے جواب دیتا ہی گال تے پکا رہے. آکھن لگا میں پکا ہاں. آپ نے فرمایا چلو ایک گالا صحیح تیرے کول پوچھوں چا. وہاں کہ ہاں پوچھو چا. آپ نے فرمایا 70,000 فرشتہ فرش عرش چھوڑتے فرش تے آندے. ہائے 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 سبحان اللہ. 70,000 فرشتہ عرش چھوڑتے فرش تے آندے. وہ کہ ہاں آندے. آپ نے فرمایا مسجد دی نیت چاندے یا محمد دی دربار دی نیت چاندے. آپ نے فرمایا ول مسجد دی نیت نہیں آندا, میرے محمد دی مزار دی نیت آندے. آپ نے فرمایا تہیں روک کے ایک بھی سوال دا جواب سنو گے کیا. آپ نے فرمایا فرشتے چوری چوری آندے نہیں اللہ بھیجیں دے. وہ کہ فرشتیاں کو اللہ بھیجیں دے. آپ نے فرمایا اللہ درباراں دے بھیجیں دا بیٹھے, تو زمین دے بہ دے رکیں دا بیٹھے. وہ مولا قیامت تک تیری قبر دا نشان کہنا راسی پر میرے محمد دی مزار دے رش کہنا مکتے. سنیوں مبارک ہوئے. اگر اساں درباراں تے وینے ہیں تو سجدے دی نیت وچ کہیں نہیں ویندے, پوجا کرن واسطے کہیں نہیں سے ویندے, اپنا معبود تسلیم کرن واسطے کہیں نہیں سے ویندے. سنیوں جنن تواڈے سامنے کوئی غیر رہتے گفتگو کرے سینہ تان تے جواب دیوا ہے, آخر تے جواب دیوا ہے. اساں قبراں کو سجدہ کرن واسطے کہیں نہیں سے ویندے, قبراں دی پوجا واسطے کہیں نہیں سے ویندے. اگر اساں قبراں تے سجدہ کروں ہاں میرے علی دی دربار نال مسجد کہنا. اگر قبراں تے سجدہ کروں ہاں اساں علامہ خدا بخش اظہر دی دربار نال مسجد کہنا بڑھواں ہاں. اگر قبراں تے سجدہ کروں ہاں پیر امام شاہ صاحب چوتھے شریف والے دی دربار نال مسجد کہنا بڑھواں ہاں. اگر قبراں تے سجدہ کروں ہاں اساں پیر فرید دی دربار نال مسجد کہنا بڑھواں ہاں. اگر قبراں تے اساں سجدہ کروں ہاں عبداللہ شاہ غازی دی دربار نال مسجد کہنا بڑھواں ہاں. اگر قبراں تے سجدہ کروں ہاں شہباز قلندر دی دربار نال مسجد کہنا بڑھواں ہاں. اگر قبراں تے سجدہ کروں ہاں داؤد علی حجویری دی مزار نال مسجد کہنا بڑھواں ہاں. مکدی چمکاواں جے قبراں تے سجدہ کروں ہاں نبی دے روضے نال مسجد نبوی کہنا بڑھواں ہاں. جتھاں تو کو دربار ملسی رلے مسجد ہی رلے ملسی, جتھاں مسجد ملسی دربار ہی رلے ملسی. ثبوت کیا ہے اساں جتنی سجدہ کرے سوں رب کو کرے سوں تعظیم کرے سوں تا اللہ والے دی کرے. آپ نے فرمایا یہ کرو پہنچے کرو تو تاری خدمت عرض ہے جنہاں تو کوئی فرصت مل ونجے ٹائم مل ونجے اللہ والے دی دربار وچ پہنچ گیا. اور ونجن دا انداز کیا ہوئے قبر کو ہاتھ نہیں لاونا, ہاں قبر کو گھٹنا نہیں. اتھو تو تھا میں دے وال پوری قبر دوتے ڈنگے ڈوڑے تھے پہ پیر کو گھٹو گھٹو اتو گھٹیں دے پہ پیر انہاں ویچ آرام نال سوتے ہیں. اور اعلیٰ حضرت عظیم البرکت اشاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار فرمیدن آپ فرمیدن قبر دی زری کو ہاتھ نہیں لاونا, مزار دی اتے ہی ہاتھ نہیں لاونا, اور نہ ہی ہاتھ بات پہ کھرنے. متن آمان آلہ دیکھتے تو کو آکھے اللہ دے اگو جی میں جھکا کھڑے, دربار دے اگو جھکا کھڑے, ہاتھ چھوڑتے کھڑ, اکھیں جھکا کھڑ, پیر والی سائیڈ تو کھڑ, سراندی والے پاسو اتنا کھڑ, ایویں سمجھ تو کو دے دے بیٹھے. این انداز آمن والے بندے کو پتہ لگے ایک قیام وچ نہیں کھڑا تعظیم وچ کھڑے. اور جنہاں اے انداز ہوئے اے اعلیٰ حضرت پاک فرمانے. مگر جناب دی خدمت چار کرنا چاہنا اے سلطان العارفین والی جڑے اللہ والے ہوندے نا والی نہ کو تھوڑا تھوڑا ڈوکھ ہی لگ گئے وال اے ڈوکھ نہ لگے وال چاس نہیں آندے. اللہ اکبر. آپ وال تھوڑے جے بیمار تھی گئے سرے کے جدن کوئی کھان کھورک تھی گئے والی جڑے مرید ہوندے نے بڑے لاڈڑے ہوندے کہ آدھن ساکو سب کوئی تھی وے پر ساڑے سائیاں کو کچھ جی نہ تھی وے. اللہ اکبر. تو آپ دی خدمت چاگے انہاں کے حضور نال ہی تائیں ایک وڈا سارا حکیم ہے سیانہ کار ہندا ہے ذری جلو پہ نبض دکھاؤ چا تے دوائی شوائی دے سی چا اللہ سے شفا دے سی. آپ فرما کون ہے وہاں کہ ہے سکھ سبحان اللہ ہے سکھ تے سیانہ کار ہندا. آپ فرما سکھ تے سیانہ سبحان اللہ ہے سکھ تے ہے سیانہ وہاں کہ وہ سونا ڈاڑھا سیانہ. آپ فرما کی میں آپ فرمائی میں حافظ اللہ دے دے ونجا حافظ ڈورا بیٹھے
بولو دا بیٹھے حافظ لگے تے مجھے نا حافظ ڈورا بیٹھے ایویں بندہ ٹور دا وندا بیماری پہنچتے دا ساڑے دے اجاں ٹوردا بندہ میں بولیں دا ودا میں ہاوے ڈورے کو پتہ لگ وے دے فرمایا چلو وہ کلمہ دا پڑھے کوئی دم منڈو اجاں میرے محبوب دا کلمہ ہی نہیں وہ سونا قہر دا سیانا ہے آپ نے فرمایا والے کیا کرا آپ فرمایا میں جلو آپ فرمایا میں قرآن کھولنی میں اللہ اکبر لاگڑے مرید ہونے انہاں کہ چلو پیر ساڑے دنی میں دے وہ دی منت چینت کرنے میں ساڑا مریض کھا رہے تھے چلو وہ دیکھ چا توڑ پہنچ گئے انہاں کہ ساڑا مریض کھا رہے تھے تیری جول پیا نب شب سے دیکھ چا بیماری پہنچ چا نسخہ پڑھا دے دے چا مطلب تیرے گولی ٹکی پھکی نال اللہ سے شفا چڑے وہاں کہ مریض کون ہے وہاں کہ محمد باہو ہے آئے آئے سبحان اللہ محمد باہو ہے وہاں کیوں جڑا قوم دا امان ہے انہاں کہ جیا اور فرمو جڑا سارے کو کلمہ پڑھاؤ گے انہاں کہ جیا فرمو آکھاں گا میں نہیں میں تو کیوں نہیں میں ہوں کہ میں سنے جے کو دیکھے جا کلمہ چپ ہوں میرا پیرا دے میں نہیں میں دا آئے آئے سبحان اللہ میرا پیرا دے میں نہیں میں دا تے ابو کراڑا دے میں نہیں میں دا او ہن اپنی جاد تے پکا تھیا بیٹھے تے صحیح اپنی جاد پکے تے بیٹھے مرد گئے جو دے مرید ہیں سرے کے جو بیترا دن پھس گئی جان شکنجے اندر جی میں ویلنے دے ویچ گنا ہن شو دے نہ اڈو دے رہی ہے پیر کو آدھنتا پیر نہیں آدھا تے حکیم کو آدھنتا حکیم نہیں آدھا پیری وجہ واسطے نہیں آدھا ایک کراڑ ہے کراڑی وجہ واسطے نہیں آدھا ہی ڈٹھا جدا میں محمد تک کلمہ چپڑ سا آخر کار مرید جو سیانے ہن ہی کراڑ کل چلے گئے مگر میں مر رہے تو نہیں آدھا ساٹا پیر ہی نہیں آدھا ایک دسا چا دوائی تا تیرے کو لی گھننی سے کوئی دسا تا صحیح کوئی طریقہ کیا کرو وہاں کہ بھی آئی کچھ نہ او کو نہ گھننا ہوں دے پاتا ہویا چولا چاہیے سبحان اللہ ہوں دا پاتا ہویا چولا چاہیے تے مائی میں سنگ سانچا تے وال بوجھ سانچا وال اون دے مطابق نسخہ بنے سانچا وال پیر کو ان کے استعمال چکروائے بھگوان شفا دے سی آکھنا تا اون ہی میں آئی آپ نے فرمایا چلو کوئی ڈر نہیں سایاں کل چلے آپ فرمایا چولا لہا دو آپ فرمایا کیوں ہوا کہ وال بوجھ سی تے وال بیماری دا نسخہ بنا دے سی تے وال اللہ سے سا کوئی شفا چڑے سی آپ نے فرمایا کیا کرے دی ہوا کہ تو آڈا چولا سنگ سی آپ فرمایا وال بیماری بوجھ گن سی آئے سبحان اللہ وال بیماری بوجھ گن سی ہوا کہ بیماری سنگ تے وال بوجھ سی آپ نے فرمایا جے کراڑی راندہ پتر میڈا چولا سنگ تے بیماری بوجھ سکدے وال باہو دا چولا کراڑی دے پتر کو کلمہ ہی پڑھا سکدے نگاہ پنی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر جیندے کلمہ پڑھیاں کو بدراہ ودے کریں دے سادے بابیاں دے چولیاں کراڑاں کو کلمہ تیرا کردار ہی ہو گیا تیرا کردار دیکھتے ہندو تے سکھ پریشان ہے کہ ہی کو مسلمان اقبال بیٹھا رو دے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ ہو یہ بتاؤ مسلمان بھی ہو پشاور دی سرزمین دوتے ایک سکھ رمضان شریف اچ ریٹ دا ہولا کیتے پوری بازاری چو سستیاں چیزاں بیٹھا دے دا ہائی پورے مسلمانہ دے بھٹھائیں ولے کے پیڈن وہاں کے جائیں ہاں سودے چلیتے سستے تے اساں چلیتے مانگے ہی دے کل پچھانے رمضان شریف اچ بہتے تائیں سودیاں دا ریٹ ڈھلا کیوں کیتے وہاں کے بھامیں سکھاں پر میں کو پتہ ہے رمضان دا ادب کیا ایڈے سادیاں مگر مچھاں 4 مہینے پہلے چینی جمع کرنا شروع کر دیتے ہیں روح افزادیاں بوتلاں جمع کرنا شروع کر دیتے ہیں پینڈ دے گٹو جمع کرنے شروع کر دیتے ہیں یعنی رمضان آدھا پہ ہکی لنگی کماس یہ کو مسلمان آتے ہیں جتھاں ٹکر تو کو روڈ تے کھڑتے ملے تے جتھاں پورے رمضان شریف دے اندر غیر کراڑ لوگ ریٹاں دے چیزاں دے ریٹ تلے چکریں مسلمان ریٹ ودھاتے ہی مہینے پورے سال دی کمات کر رہے ہیں دساؤ اجائیں بارشہ نہ آئیں اجائیں کنک پکی دوتے نینامہ نہ ڈھابے
کڑک پکی کھڑی ہوئے بارش اتنی آوے کہ اتھاؤں سلو کٹ آوے یہ وقت خدا نہ دکھاوے ایک مسلمان ساڈا المیہ ہے اساں چوک تو ٹردے ہیں بے شہر دے وینے تک ہزاراں روڈ دے تو سجے کھبے سکو پمپ نظر آندن پمپاں دے اُتے ٹھڈے ٹھڈے کولر پانی والے کھڑے ہوندن مگر انہاں کولراں دے اُتے جھنجیر نال گلاس بدے جڑے ملک دے اندر پڑے ربڑ دا گلاس محفوظ کہنی بازار وچ تہاڈی دھی بھیڑ دی عزت کیتا یہ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ حسین دی ذات پاکن آپ 22 لاکھ با اختلاف روایت 25 لاکھ مربع میل دے امیر المؤمنین ہن مگر رات کو بھیس بدلاتے گشت آپ کرے دین لاندھا پیائی بھیس بدلاتے ملک شام دے رستے دوتے گشت ودے کریں دے ہن درامدات کیا ہے تے برامدات کیا ہے لین کیا ہے تے دین کیا ہے سرے کے جدن چیزاں آندیاں کی میں پئین تے بارڈر تو پار ویندیاں کی میں پئین آپ نے ڈٹھائی دو دین لاندھا پہ ایڈو ایک خوبصورت عورت زیورنا لڈی ہوئی آپ دی اکھ دے سامنے آئی ہے عمر سائیں روک گئے روکتے عورت کو پوچھا فرما کتوں آندی پئین آکھن لگی ملک شامی چو آپ نے فرما زیورنا لڈی ہوتی ہیں جوان خوبصورت ہیں متن کوئی تیری عزت کو لوٹ گنیا تے تیرے زیور پاتے ہوئے لوٹ گنیا تے کو پرواہ کہنا آئی انہیں آنکھ دیکھتے آدھی ہے عمر مر گئے عمر مر گئے آپ نے جملہ دیتا آپ نے فرمایا عمر دنا کیوں پوچھ دیئے وہاں کہ میں کو پتہ ہے جب تک عمر دھرتی دے راسی نہ کوئی مال لوٹ سکدے نہ کوئی عزت لوٹ سکدے حضرت عمر بن خطاب اگلا ایک جملہ دیتا آپ نے فرمایا تے کو عمر دا کدو پتہ ہے کہ وہ اتنا بہادر ہے جدی وجہ تو نہ کوئی عزت لوٹ سکدے نہ کوئی مال لوٹ سکدے تو عمر کو جان دیئے آئے تو عمر کو جان دیئے اگلا لفظ سنتے دل دی تختی تے لکھتے دے کہیں ملے میں کو دعا چاڑی وائے عمر سائیں دے قدمیں جو کھڑتے ہیں دیا میں بھولانا عمر تو دنے اگلا جملہ جلے دیتوس عمر بن خطاب سائیں آپ دل دے اندر کھڑتے فرمایا آپ نے فرمایا تے کو کیوں پتہ ہے عمر میں ہاں اگلا جملہ سنائے ہاں کڑھیں دے بی بی جواب دیتا 22 لاکھ مربع میل دے دائرے دے اندر کہیں غیر دی جرت نہیں کوئی غیر عورت نال کلام کرے اگر کر سکتے تو صرف عمر ہی آپ کر سکتے ایڈے سادہ چھوہر رات دے 3 بجے تک پیکج لائی بیٹھے تیری ماں گھر رہے کہیں نہیں بیٹی دلوہ کار جیڑا کچھ کرنا چاہنے کار پر پاتی کمیٹی بیٹھے رات کو میں باپے کو ڈٹھے موڑے تو تے کئی چیندہ ڈٹھے پر چھوڑا کو کانوں تے ہاتھ رکھیں دا ڈٹھے مر گے تو اڈا کوئی پیو سویرے کلفیاں بیچن میں دے رات کو تیرے پیکج نہیں مک دے پیو تغاری چاہتے مویا کھڑے تیرے ہر مہینے بعد موبائل بدلے کھڑے اتھا بہتے آدھے میرے واسطے پیو کچھ کیتے تیرے واسطے تک کچھ نہیں سی کیتا جیڑی نیچ آدھی ہے نا میرے واسطے پیو کچھ نہیں کیتا اٹھی دے میں کو شناختی کارڈ دکھاوے کیا دکھاوے سارے بولو کیا دکھاوے شناختی کارڈ دے نا دے تلے دے پیو دا نا ہے نا مٹا پیو دا
میں تیرے کول پوچھنا چاہنا جلے پیو دا نام مٹے سے سٹی وانتے صدرے چی وانتے یونین کونسلے چی وانتے وہ کہا کہ میرے پیو دا نام تلے کہے نہیں سارے کو جا کنی حرام دا حرام دا تیرے نام دے تلے تیرے پیو دا نام نہ ہوئے تو حرام دا سری نہیں یہ تھوڑا اعزاز ہے آج تک تے کو شرابی آکسن تے کو کبابی آکسن تے کو گندہ آکسن تے کو لوفر آکسن تے کو لفنگا آکسن آج تک تے کو کوئی حرامی نہیں آکسن دا یہ سارا کرم ہے تیرے پیو دا کرم ہے تے پیو کو مخی نہیں ماری نہ مار مخنا میں سید تیرے پیران دو تے میں پٹکا رکھ دا پر کرنی دے بھرنی ہے جیجا جمع کھڑے جو تیرے نال ساتھ ہاتھ اگا نہ کرے میرا گرمان پکڑ گئے کئی بابے اپنی زبانی جو ایک جملہ علایا ہے من فعلا فعلا جڑا کہیں نال کرے سی اندھے نال سکول پڑھن گے اسے انہاں بیت راکھا ٹٹ فار ٹیٹ جیسا کرو گے ویسا بھرو گے جٹا گل گے اسے دانے پنن انہاں بیت راکھا پیرا جیڑا کچھ وے سو آج میں چھوڑاں دے موبائل پکڑنا چاہ گند بھراؤ گند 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 قرآن کہیں نہیں حدیث بچ کہیں نہیں 24 سال سارے چھوڑاں دی عمر ہے جنازے دا طریقہ نہیں آدھا جنازے دی دعا نہیں آدھی چھیمہ کلمہ نہیں آدھا موبائل دیاں اڈو والیاں مڈیاں اڈے والا من دا ڈان دے اڈو والیاں مڈیاں اڈے والا من دا ڈان دے تے جلے گھوٹ بن دے سوفے تے سٹپڑی گیا بیٹھا ہوں دے ہی دے کول پوچھو چا کلمہ دا سنا میرے استاد جی آوے تے تو سنا مرے پرنی جڑ تو بیٹھے کلمہ مولوی پڑھ گئے تیرے ماں کیا بات ہے ڈینگر تھے بیٹھن کاکھ نہیں آدھا تو اکوں دشمن اناج دے پیو نال دا بھلا کرو چاہ جلے مویا پیا ہوئے دعا دا پڑھو او یا گو مویا پہ دے پچھو اے موئے کھڑن کچھے آوے دا متنجن پڑھے تو اگلے واسطے پیو ہی وجہ واسطے رننا ہے کہ میں بٹھی دا بل کٹھا پیا کرے نا کتنی بجے تک میں نے بس کرو جب اگر میں تو کوئی میں اج مصروفیات دا سامن جاتا تو آنکھ سو پیرا پروگرام گھٹ کی ساتواں میرا پروگرام ایک گھنٹہ پیران دے بھار آپ کھڑ دے تقریر کرنا گڈی آپ چلینا سبحان اللہ آپ آدھنا تو صرف کم دعا دے بعد شروع کرو ہی دوران تو سن دیکھو چاہے میں تو ایک دفعہ محنت کر دے آکے سبحان اللہ آکھو تو آدھا ناک ہے میں بنکا گاڑی میں بھجا ہوا آمائی میں تے پیرا دے گاڑی میں کرنا تقریری میں کرنا تو آدھا کام دعا دے باشو میں نال رلائی رکھا کرو مینا چینت نہ کروائی کرو میں تو ہوں ناک چڑھا گیا بندہ ہاں میں کہیں کو لوگ کرایہ نہیں مانگتا سبحان اللہ کی لوگ ابا جرا میں کو اکثر فرمینے پیسے جاتے نہ مانگے کر پیسے جاتے نہ میں ہونے والا ذری بٹا شٹا لاگے نہ پیٹرول مہنگا دیا کر میں نہیں مانگنا میں آگے پوری نہیں دی دی بے وہ بھی آدھر سائیں پوری کرے ہاں پیو مہدی دعا گھنو پیو مہدی دعا گھنو کدام بکھے کہنا میں جڑے میرے لالے شالے بیٹھے ہوئے جڑے اڑے کماون شماون گئے ہوئے مہینے بعد جلے تنخواہ شنخواہ ملے پیو ماں کو دیتی سٹی کھڑے ہوئے گڈ 22 سال تھے کرن 14 سال تھے کرن 16 سال تھے کرن پتر دی نوکری جو لگی پیو ماں کو تنخواہ دا پتہ کہنی گڈو گزاری ہے پیو ماں دشمن ہے میں دے بڑے خلاف ہوں سیدھی جائی گیا تو سن پیو دے جگری یار بڑھ بنیو تو میرے سر دے تاج اور میں لالے نوجوانہ دی خدمت چار کرنا چاہنا سب تو وڈا با وفا تے وفادار صرف دو ہی وے ابا تے امو
کوئی وفا کہیں نہیں وے کہیں دے ہاتھ چ کہیں ہاتھ چ کہیں آج تو سمجھو دے شامیاں نہ کھواؤ شام کو سارے جیجے ویجے تورے چوک دے ٹنگے کھڑے آج تو سمجھو دے ونجو ملک شیک نہ پلاؤ جیجے ویجے تورے ٹنگے کھڑے آج تو سمجھو دے چرغے مرغے نہ کھواؤ سارے جیجے ویجے تورے ٹنگے کھڑے آج تو سمجھو دے پھلودا شلودا نہ پیواؤ سارے جیجے ویجے تورے ٹنگے آج تو سمجھو گھوٹا چھوٹا نہ پلاؤ سارے تورے جیجے ویجے ٹنگے کھڑے ابے اوروں کو سال تھی گئے تنخواہ ہی نہیں ویڈی تھی خرچہ ہی نہیں ویڈی تھا کئی پوتر دا گلہ نہیں کیتا حتیٰ کہ جھولی چاہ دے ہکو کو جا کے مانجوے پپولا جتھا پیر ہو انشاءاللہ کرے خیر یہ پیو ماں لو کرو تا ہنا نال عشق کرو تا ہنا نال محبت کرو تا ہنا نال اندھے واہ پیار کرو تا ہنا میں گینی بغیر منی پیسے شاہدے چاہیا یا دولا شولا چاہیا پیو ماں دے قدمہ ساٹھ لیتی اللہ دی قسم پیو ماں او بینک کی وے مہینہ موکوے سی پر برکت میں تکا کہیں میں کرنے ای میں کرنا ای تو گرنا کہیں نہیں گڈی اچ کہیں نہیں گرنا جی میں مردی ہوں دیئے لالچی ڈاڈھا دیندہ ایک شاپوراں گھن دے ڈا شاپوراں اچھا وال اے دیندن سود ہی نہیں لیندے لا سمجھ میں کیا تھا کرنا ایک دینا تے ڈاہ واپس ولینا دے والو سود ہی نہیں لیندے پیو ماں واحد بینک کی وے جڑا قرضہ دے دے سود تو پاک دے دے دعا برکت علی رلے دے دے تو صحیح بینک نال تعلق مڈی شدی اڑائی دیتی پیدے جاتے نکھان دے تاری میں میرے تک کہیں کہ میرے دل تھی میں چھوڑا کو کھڑا کرا دے ہاتھ کھڑا کرا دے انہوں کو قسمہ چوانا اللہ دی قسم ہے پیرا کو بندے آدھے روندے نے پیرا طوید لکھ دے دبئی گیا کھڑے ہی روندے 8 دیوارا ٹکر نہ سی کھادا میں پلانٹ دا تڑا چاہتم والیاں شالیاں ویچم منجھاں چنڈیاں ڈھانڈے جانڈے ویچم ایکو دبئی بھیجم 2 مہینے تنخواہ دیں در یہ پیرا پرہاں جو رابطے تھے 6 مہینے تھی گئے مانگ تھکاں مطلی پرہاں ویندی کھڑی ہے میں رونا بیٹھا چیندے واسطے پیو روے اولاد سکھی جا سکتے میں تو کہا تقریری میں کرنا چھوڑ لائے نا ہاں تو سامو مولوی کو صدہ کرو ایڈو پیسے دے تو جنت ریتی بنی ہاں میں جنت اللہ کہیں نہیں میں آپ جنت ودا گولے تو سامے کو 10 روپے دو میں تو جنت ٹکٹا نہیں میں جنت ایڈی سستی ہے پیو ماں دی خدمت کرو بس یہ مسجد آؤ پیو ماں راضی ہوئے تو سجدہ قبول ہے جب پیو ماں پلوتے تے بد دعا تے دوائی واسطے ترستا بیٹھے تو متھے دے محراب ہوئے سن کرے سنا عشق لو پیار تو آڈا جہان جڑا لولی بیسٹ فرینڈ ہوئے وہ اماں تے بس ای ہو کو جیوے تقریر ای ہو کو جیوے احمد رضا دی للو ای میں کئی دی مارا تھی گی نہیں میں انتظار کھڑے ہو پتہ نہیں کیا کرے ای ہو کو آدھے تڑے دھامنے پاتی کھڑے اگر احمد رضا اتھو تک آیا کھڑے احمد رضا دا ایک آنے ٹکے دا خرچ کہنی تھیا پیچھو دعا پیو تے ماں دی آج ٹھوک بنی ودی وے آج پھوت بنی ودی وے اور تاری خدمت چپیلے وال الیکشن آندے پہن دے ذری کرے نہیں دکھائے جٹھے کبڑی کے تو سارے کرین شرح اے مطنو کوئی مولوی اندھا الیکشن ہے کیوں کم سڑکاں کون بنا رہی تھی دے وال گڈر کون بنا رہی تھی دے وال سیورج کون بنا رہی تھی دے گیس کون رہی تھی اگے گیس تھوڑا ہے نہ اسا سڑگا لے آئے نہ اسا گڈرا لے آئے نہ اسا سوئی گیس آ لے آئے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک یا گال سنو سیانے بنے کرو
گال کریں نا دور تو ویسی ریکارڈنگ سنے سے سوی سوے دیر دے ڈردا شردا ہی ہونا میں ڈردا شردا کہیں نہیں بندہ گدڑ والی زندگی نہ جیوے شیر والی جیوے جڑا ہن آوے نا گھنن شنا ہوں کو اساں تے کو سارے دینے ہیں شرط اذان دے چا نماز پڑھا چا گھنٹے بن کیا بلا یہ سارا علاقہ بھی ہے پرو ہے کہ علاقہ ہے اندر کل بھی ہے ایک پرو علاقہ ہے یعنی تریجا ضلع میں نہ نہیں دسیندا ول بندے کبڑی پہ ریکارڈنگ ول توڑ پہنچ ویندی ول بندے میں نال کبڑی نہیں اچھا تے الیکشن وچ میرا پیر آئی تے میرا سکا ہی آئی وہ کھڑا تھی گیا تے ول اپنی لبیک علیہ ہن تے میں ول اڑھی بندہ نہ دے ول میں کو نہ کہ ایڈے تیرے بندے ہیں تیرے دیوانے ہیں تے تو ہی آ چلو میں ول ودا رہی ہوں ول میں پتہ کیا کروں میں جلدی جلدی نہ مسجد وچ وڑ ونجو پیچھے قافلہ آندا پیا میں مسجد وچ وڑوں امام صاحب کو کہندے آج نماز تو نہ پڑھا میں سارا ایم پی اے پڑھے کیا بات امام ہی میں گھوری دیکھ میں کو پیا دے ایم پی اے نماز پڑھے میں کہ او نہ پڑھے اے ہن جڑے آئے ہن پڑھے سبحان اللہ میں کو پیا دی کی ہو جین جڑے نماز پڑھے میں کہ سارا ایم پی اے نکلے تے مسجد آئی تو لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک اچھا اللہ سے تو کو اسمبلی اچھی ہے نمانے سارے اسمبلی دے متھے دے اتے ایک گال لکھی کھڑی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ ایمیں نا اسمبلی دے متھے دے اتے اگر لکھا کھڑے تو ان دا مطلب ہے اے ملک آیا ہی کلمہ دی بنیاد نال ٹھیک ہے نا بھائی جرن کلمہ دی بنیاد نال آئے تو ان دا لفظ دا معنی سمجھو چاہ لا الہ الا اللہ اللہ دے سوا کوئی عبادت دے لائق کہے محمد رسول اللہ محمد اللہ دے رسول ہیں اور اتھا مطلب کیا ہے تو ساں اللہ کو منو اللہ دی منو رسول کو منو رسول دی منو اور اتھا اللہ دا حکم کا ایک سنا مجا رسول سائن دا حکم سبحان اللہ اور تھوڑا جہاں وقت لگ گیا سی اللہ سے یاد ہے وسارے کو وَالسَّارِقَاتُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا جَزَاءً بِمَا كَسَبَا نَكَالًا مِنَ اللَّهِ چور کرے چوری کیا بات چور کرے چوری سبحان اللہ میں گالی دو لکائی کھڑا چور کرے چوری کون چور بھامے ہوئے مرد تے بھامے ہوئے عورت بھامے عورت چوری کرے تے بھامے مرد چوری کرے فاقتاؤ ایدیہما دومے ہاتھ کپو 70 سال نہیں 75 سال تے 76واں سال ہن 14 اگست کو تھی ویسی 75 سال پکے تھی گن 75 سال آئے قرآن دے چور کرے چوری ہاتھ کپو 75 سال تھی جن آج تک کہیں دے ہاتھ کپے گئے کیوں قرآن دی آیت اثر موگے قرآن تے آج تک عمل کیوں نہیں کیتا گیا جلے قرآن دی بنیاد تے کلمہ دی بنیاد نال بڑائی ملک ہے جڑے ملک 75 سال تھی گن قرآن دا نظام نافذ نہیں تھی رساؤ تا صحیح اج جائیں رب دی رحمت دے حقدار بڑھنا چاہتا میں کو نایاں دے پتر اذان دے دے نظر آئین میں کو موچیاں دے پتر اذان دے دے نظر آئین میں کو درکھانا دے پتر اذان دے دے نظر آئین میں کو لوہارا دے پتر اذان دے دے نظر آئین میں کو ایم پی اے ایم این اے تے چیئرمین دے پتر نہ اذان دے دے نظر آئین نہ نمازاں پڑھیں دے نظر آئین کیا انہاں کلمہ کہیں نہیں پڑھا کیا بات کیا بات بہت کیرا نایاں دے پتر درکھانا دے پتر لوہاراں دے پتر کمیاں دے پتر مسلح دے کھاڑ گئے تو تھانے کھڑے اور کب تک غلامی راسی گل رہے چھے ذری بدلو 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 بے شک بہت خوب میں کو زور لائی کھڑے پر ہوں میں تو ہی میں تری ایم پی میں آگے میں کرایہ نہیں مانگتا کیٹو مڈی آتی تھا لڑتا اور میں آگے چلو انہاں دے بھون دا ویک ویندن باغی لیکن انہاں دے باغ دا تلائی
ویک وے دے اسا جے لڑو سے دا ویک دے اسا ہی کئی محمد دے غلام دا انتخاب کرو جے تواڈی پرچی چور کو کرسی دے بلہا سکتی ہے تے تواڈی پرچی محمد دے غلام کوئی بلہا سکتی ہے اساں وڈا مقابلہ کریں دے پیاں وقت کفر دا خدا دی قسم ہے میں گالی کرن کو کر دینا بندے میں نال قولی نے ڈھیر سارے بل میں کو پر تو فون آ میں ہولا ہاتھ رکھ اللہ دی قسم ہے تساں کیا سمجھ دے میں بھاویں کلا کلا ودا رہنا اور زور ہوندن ڈھیر ساریاں چیزاں دے سامنے کرنے پوندن ساکوں مگر رک دے شک دے اساں کہیں نہیں سے کیونکہ اساں کہیں دی کشامت نہیں کرنی سچا دن جڑن دے کھاؤ ہوں دے گیت گا اساں یہ کچھ چاہنے ہیں جے اگر ملک سارے محمد دے نان آلائے یہ ملک نظامی محمد دے نان آ چلے ساکو کرسی نہ دیو اللہ دی قسم آج یاد ہے ساکو نہ دیو جڑے گے بیٹھے وے چوپ دا نہ کرو سارے محمد دی گال دا کرو سارے قرآن دی گال دا کرو سارے اسلام دی گال دا کرو اور سارے قرآن دی گال دا کرو نہ مسلمان آلے کرو کوشش کرو ذری بدلو اپنے آپ کو بدلو نبی دے غلامہ دا انتخاب کرو آندے دا پیائیں ہولے ہولے مولوی بارڈر دے پروازاں آ گئے ہیں افغانستان ہے اللہ دی قسم جہاز کھڑائی 20 سال دی یعنی اسٹارٹ نہیں تھی 20 سال دی یعنی اسٹارٹ نہیں تھی اے صوفی جو ہے تال پاڑ دھکا لا دو نہ آگی دے اجوار مولوی جہاز دم کھولے کوئی شدہ اتے چڑھا بیٹھائی کوئی ویلا نال چمڑا دے جلے اٹھتے اڈے نو اوبل سارے مولوی تلے ڈالے ہو دے اونا کو آگے دے میں مروئے وہ جہاز ہونے جنہیں ویچ بابا نال بندہ محفوظ رہا دے وہ جلے ڈٹھے پہ آنا ہونا کہ ہون پتہ لگے جے اگر رک کے جہاز کو 20 سال چلا آگی دے نا اللہ دی قسم ہے کہ مولکی 75 سال تھی گئے جڑا رکا بے نا مول میں کو دے ہو جیتو کو مدینے نہ گھروں نہیں تو ساکو محمد غلام اے شایاں چل دیا ہی ولیاں دیا انہیں چلے میں نے خواجہ غلام فرید دی شہید نواب دی ریاست چا آج بھی اگر شہید چل دی پئی ہے تا خواجہ غلام فرید اور توادے علاقے دا رانا اتھائی ستا پہ رانا شفیع اتھائی ستا پہ رانا شفیع اتھائی ستا پہ سپی گالے رانا شفیع خواجہ صاحب دے قدمائیں چھتا پہ اوہ رانا شفیع اے دا ساتھ تے دے رقبے اتائیں تے دے ملک اتائیں تے دے عمل اتائیں تے دے دیرے اتائیں وہ تے دی وراثت اتائیں تے دا رقبہ اتائیں اے دے وڈے وڈے تے دے دیرے نواب ہی نہیں تے دے دیرے دے آئے کھڑے تے تو سارے فقیران دے بوہے دے کیوں ستے ہیں ہوں آکے اوہ امیران دیا شاہیاں موقوے سے پر قیامت تک شاہی راسی تا محمد فقیران دی راسی چاچا شوکت کی تا ستا پہ دادے محبوب عالم سے کو ایک چس سے مرن دے بعد نہ منو جیندے منو نہ ساگیاں زبانہ الواؤ ورنہ وڈے وڈے سردار آج بھی ستے پن تا ولیاں دے قدمیں کوشش کرو جیندے منو اخلاق کرو پیار کرو محبت کرو اولیاء دی تعظیم کرو کوشش کرو آئندہ واسطے اساں اگر نام گھنسوں تو محمد دے اسلام دا گھنسوں محمد دے دین دا گھنسوں کیونکہ او ساکو صرف ایو کو سہارا دیویں چاہ اساں آگی ہونا دی سپورٹ کرے سو ہونا دے رلے ودے راسوں پر گال سارے نبی علی کرے اقبال جلے گول میز کانفرنس تے گئے بیٹھے ہیں تو اقبال کو کہیں آکھا ڈاڑی ودھا جا وہاں کے جے میں ڈاڑی ودھے نا میں کوئی میز دے نہیں بامرنے دے آگے کیوں آگے بھاویں کہیں نہیں جے گال محمد دی نہ کرا میں کوئی محمد دا غلام نہ تو لفظ اتھائیں ایک لفظ آکھانے لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر ہائے اقبال کو کون سمجھے لفظ اسلام سے یورپ کو اگر کد ہے تو خیر مگر دوسرا نام اسی اسلام کا ہے فقر و غیور سویرے والی میں بھجنے سے
ول دو کل خانیاں میل سی ول اڈے ویسا ول ملتان پروگرام ہے ول اڈے ویسا ول ڈیرہ غازی خان پروگرام ہے ول اڈے ویسا ول بعد نماز مغرب شیر شاہ پروگرام ہے ول ایڈے آسا ول بعد نماز شاہ ول ملتان ہے ول ایڈے آسا کل میرے نال ودے رہو دے ول میں آج کھڑا رہا میرے کو پتہ ہے جی میں ٹائم بھگتے نا میں ودہ رانا کہ تھوڑی دعاواں ہوندی کہ اساں والی میں اڑ دے ودے رانے بھج دے ودے رانے ورنہ تیری دوستی سے پہلے مجھے کون جانتا تھا تیرے عشق نے بنایا میری زندگی فسانہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا بس تو نے خرید کر انمول کر دیا علی شاہ حیدر دی گال واہ وکانیاں میں تیرے وکانیاں میں تیرے نا اتوں میں تے کون کمینی نے جان دا سی میرے گل پٹا تیرے نام والا تیرے نام نو جب سنان دا سی تیرا نا لے کے لنگ پار ویساں مینو آسرا تیری شان دا سی لگا جو بھاگ کمینی نو حیدر سارا فیض پیر اللہم استغفر ورحم وانت خیر الراحمین رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین